الناس انا للہ اہلین من الناس قالوا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من هم قال هم اہل القرآن اہل اللہ وخاصتہ۔ نبی علیہ السلام نے فرمایا اے قرآن نو سکھان والے دی فضیلت تے غور کرے آجے، اے قرآن نو سکھان والے دا مقام کتنا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا انا للہ اہلین من الناس، فرمایا لوگاں دے وچوں اللہ دے خاص بندے نے، اللہ دے خاص بندے نے، فرمایا ایم این اے دے بھی خاص ہوندے نے، ایم پی اے دے بھی خاص ہوندے نے، اور وزیر اعظم دے بھی خاص بندے ہوندے نے، اور وزیر اعلیٰ دے بھی خاص بندے ہوندے نے، اور نہ وزیراں مشیراں دے بھی خاص بندے ہوندے نے۔ اے قرآن دے کو سکھن والے، اے قرآن نو سکھان والے، ایک عالم دین دا مقام کتنا ہے، ایک قاری قرآن دا کتنا مقام ہے۔ فرمایا کہ اللہ دے خاص بندے نے۔ صحابہ اکرام فرماتے ہیں محبوب جی اللہ دے خاص بندے کیڑے نے؟ فرمایا کہ ہم اہل القرآن، فرمایا کہ اہل الخاصہ، فرمایا کہ قرآن نو سکھان والے رب دے خاص بندے نے۔